سائیں سردار علی سردار ہوراں دا سالانہ عرس ککا کوہلو چ ہویا، جتھے لوکائی دی سیوا نوں اپنی حیاتی دا مقصد بنان والی ایس مہان ہستی نوں سلامی پیش کرن والیاں بھرویں رلت کیتی۔ اس موقع اتے سائیں سردار علی سردار ہوراں دا کلام وی پیش کیتا گیا۔ روز ازل دی ونڈ جد ہون لگی، ملیا قلم نوں حکم فرمان لکھ دے۔ تے قلم آہندی اے، مولا کی لکھاں؟ امر آیا، لکھ دے آدم صفی اللہ، نوح نجی اللہ، ابراہیم خلیل ذیشان لکھ دے۔ اسماعیل دے حلق تے چھری لکھ دے، دنبہ آئے گا ہون قربان لکھ دے۔ تے ملکہ بلقیس دا تخت لکھ دے، داؤد نوں خوش الحان لکھ دے۔ چوتھے فلک تے عیسیٰ دی ڈاہ کرسی، فیر میرے محمد دی شان لکھ دے۔ سورج چن تارے، دھرتی امبر سارے، 14 طبق زمین اسمان اوہدے۔ آدم جن انسان حیوان وحشی، حجر شجر تے بحر طوفان اوہدے۔ طوطے بلبلاں بھور لٹور مینا، کوئل مور چکور سب جان اوہدے۔ گلنار گلزار بہار باغاں، موسم خزاں تے درد فغان اوہدے۔ باشک دھول تے تحت ثریٰ سدرہ، دوزخ جنت تے حور غلمان اوہدے۔ ولی غوث ابدال تے قطب سارے، انبیاء اولیاء سب پچھان اوہدے۔ کسے شہد دی مکھی نوں او پچھیا میں، خوب نال شاہاں چھتا جوڑدی توں، سمجھدار عطار نہیں لوڑ سکیا۔ تے کیویں پھل وچوں رس لوڑدی توں۔ الٰہی تیری درگاہ وچ اک التجا کرنی اے، اک گناہگار نے بخشش لئی دعا کرنی۔ اور تو میری روح، میرے ساہواں نوں طہارت دے دے، کیونکہ میں تیرے سوہنے محمد دی ثنا کرنی۔ تو میری روح، میرے ساہواں نوں طہارت دے دے، میں تیرے سوہنے محمد دی ثنا کرنی۔ تے سب توں پہلاں شاہ علی نے محرم راز فقر دے۔ غوث قطب ابدال قلندر، مانگت علی دے در دے۔ ویکھ کے تیری نیت کھوٹی، کھان پیغمبر جوں دی روٹی۔ جنساں دی سردار کہاویں، وچ ویاہواں دھکے کھاویں۔ میں پکنیاں اندر دیگاں، سڑیں تندوری رانی بیگاں۔ چسکے میری تھالی ہنجن، ناگ تیرے مڑ شورا پونجھن۔ چسکے میری تھالی ہنجن، ناگ تیرے مڑ شورا پونجھن۔ جاون میرے ملکی ڈھوئے، پڑیاں دے وچ سودے ہوئے۔ جاون میرے ملکی ڈھوئے، پڑیاں دے وچ سودے ہوئے۔ سارے میری شان نوں منن، تیرا حلوہ گل تے بنھن۔ آکھیا بئی میرے آقا دیاں آمداں، بسم اللہ، ایسا جگ تے نہ کوئی آیا اے۔ 1,23,000 وچوں ایڈا مرتبہ کسے نہ پایا اے۔ 1,23,000 وچوں ایڈا مرتبہ کسے نہ پایا اے۔ تے سارے نبیاں دے سردار آقا رب خود مختار بنایا اے۔ بھیجے ہر وقت درود سائیں، نالے سانوں ایہہ حکم فرمایا اے۔ گل بات کرن والیاں دا آکھنا سی کہ اج جد لوک اک دوجے توں دور ہو رہے نیں تے محبتاں دی تھاویں نفرتاں ونڈیاں جا رہیاں نیں، سانوں اپنی رہتل تے بزرگاں توں رہنمائی لین دی لوڑ اے۔ میرا چونکہ تعلق ہی اس دھرتی نال ہے، اس مٹی نال ہے، اور سائیں ہوراں نال تو میں اک طویل عرصہ اپنی زندگی دی رفاقت گزاری ہے۔ انہاں نال بہنا کھلونا اور انہاں نال میرا گھٹ توں گھٹ کوئی 100، 200 محفلاں ایسیاں ہون گیاں جنہاں چ میں تے سائیں جی اکٹھے ہوواں گے۔ اسی انہاں توں بہت کجھ سکھیا اور میں سمجھنا کہ اوہ ساڈے علاقے دی پہچان سن اور انہاں پنجابی شاعری راہیں اپنے لوکاں نوں اک اچھی تعلیم تے تربیت فراہم کیتی۔ میرا تے کیونکہ اس گل تے ایمان ہے کہ پنجابی زبان جیہڑی ہے، اوہ ساڈے ولیاں دی زبان ہے اور پنجابی زبان راہیں ساڈی نویں نسل نے اور ساڈیاں پرانیاں نسلاں نے بہت کجھ سکھیا ہے۔ وارث شاہ، بلھے شاہ، سلطان باہو، میاں محمد بخش، ایہہ اوہ ولی اللہ نیں جنہاں اپنے کلام راہیں سانوں بہتر زندگی گزارن دا درس دتا۔ ماں بولی تحریک دے آگوآں آکھیا کہ اسی تاں ہی اگانہہ ودھ سکنے آں جیکر اپنیاں جڑاں نوں مضبوط رکھیے۔ اپنی بولی تے رہتل نوں چھڈ کے کوئی قوم ترقی دی راہ نہیں پے سکدی۔ اس ٹائم تہاڈی گورنمنٹ، تہاڈی سرکار پنجابی دا ناں نہیں پئی سکولاں وچ تہانوں پڑھاندی پئی۔ ایہناں کی کیتا سی تہاڈے واسطے؟ ایہناں دے ہتھوں تہاڈے جیہڑے بزرگ سن، اوہ مسلمان ہوئے سن تے اوہناں نال کی زیادتی کیتی گئی ہے؟ اوہناں نوں تعلیم وچوں کڈھ دتا گیا ہے۔ اوہناں نوں، سانوں لیاندا دائرۂ اسلام وچ۔ اساں کی کیتا ہے؟ ساڈیاں گورنمنٹاں نے دائرۂ تعلیم توں کڈھ دتا ہے۔ ایہہ فرض بندا ہے ہر گورنمنٹ دا کہ سائیں سردار ہووے، بابا بلھا شاہ ہووے، سلطان باہو ہووے، وارث شاہ ہووے، ایہناں ساریاں دا کلام جیہڑا ہے اوہ پڑھایا جائے تاکہ لوکاں نوں پتہ لگے اصل دھرتی دے بچے کون سن، اصل اس دھرتی توں ولی اللہ کون اٹھے سن۔ ایہہ تہاڈے لئی بڑا ہی ضروری ہے۔ ایہہ سارے لوک، جنے ساڈے سوجھوان، جنے ساڈے گائک، جنے ساڈے سائیں سردار دیاں نظماں، اوہناں دی شاعری، اوہناں دے بیت سنان والے نیں، ایہناں ساریاں لئی وی اک واری سبحان اللہ، باہواں چک کے۔ دوجی واری ہن میں تہانوں ایہو لفظ پنجابی ول لے کے جا رہیا۔ ایہو لفظ تسی ہن ہر میری گل دا جواب دینا ہے۔ پنجابی، میری ماں بولی، میری ماں بولی، سلطان باہو دی بولی، وارث شاہ دی بولی، پنجابی نوں پرائمری توں پڑھاؤ۔ اکٹھ وچ رلت کرن والیاں متھیا کہ اسی اپنے حقاں دی لڑائی ہر محاذ اتے لڑاں گے تے ماں بولی نوں ذریعہ تعلیم تے معاش بنان دی تحریک نوں اگانہہ ودھاواں گے۔